ابھی یہ بھائی آپ حضرات کو سنا کر بھی گئے، ماشاءاللہ بہت پیارا پڑھا، تو میں بھی سنا دیتا ہوں۔ جندی یاری دا پہلا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے، جندی یاری دا پہلا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من کے سارا ابو بکر، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من کے سارا ابو بکر، جگ من کے سارا ابو بکر، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من کے سارا ابو بکر، جس دم میرے نبی دا دشمن زمانہ اس میں آقا دا ابو بکر دیوانہ، جس دم میرے نبی دا دشمن زمانہ اس میں آقا دا ابو بکر دیوانہ، اللہ چن کے یار یاد تے نال توڑ دا پیر داڑ تے، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر، قرآن کھول رب دا پڑھ از محافل دا، ہجرت دے لئی نبی نے کیتے جنو تیار، قرآن کھول رب دا پڑھ از محافل دا، ہجرت دے لئی نبی نے کیتے جنو تیار، جن آقا در کھڑکایا ہے، جن بھال نبوت چایا ہے، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، میرے نبی دا پیارا ابو بکر، ابو بکر جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا